سفر ہے، اور اس پورے سفر دے اندر جگہ جگہ مصیبتاں، جگہ جگہ رکاوٹاں، جگہ جگہ پریشانیاں ہی پریشانیاں۔ اج اس دور چ اسی جا رہے ہاں، اس کا نام اسی رکھیا جدید دور، نیا دور، جدت۔ ایک آدمی جہدے کول بہترین قسم دی بازاروں گڈی، دو چار دوست دے نال بیٹھے، چاہ بسکٹ پانی ہر شے انہاں اس گڈی دے اندر رکھی، سفر کر رہے ہیں، لیکن سڑک خراب ہے۔ کتنا پریشان ہوتے بھی سڑک خراب ہے۔ پھر اگر کسی بڑے شہر دے اندر پہنچے، پھر اتنے اشارے لگے، اشارے تے رکنا پوندا، اور جڑا ایک دو منٹ رکنا پوندا اتنے پھر پریشان۔ اور اگر انتظامی امور نو مد نظر رکھ دیا، ٹریفک پولیس والے روک لیا تو پھر ہور پریشان۔ حالاں زندہ حیات بیٹھے، دو چار دوست احباب گڈی دے اندر تشریف فرمار، کھان پین دا سارا نظام اس گڈی دے اندر موجود ہے، سڑک خراب ہے، دو چار جگہ اتنے رکنا پیا، تے کتنا پریشان ہوئے۔ میرے بھائی، مرنے تو بعد جڑا سفر شروع ہونا، کتنا لمبا سفر ہے، اور اس پورے سفر دے اندر جگہ جگہ مصیبتاں، جگہ جگہ پریشانیاں، جگہ جگہ رکاوٹاں ہی رکاوٹاں۔ اگر اسی چاہنے ہاں اس پورے سفر دیاں تکلیفاں، مصیبتاں، مشقتاں ختم ہو جان، او دا حل اور طریقہ ایک ہی ہے کہ ہر مسلمان بندہ اپنی 24 گھنٹے دی زندگی آپ صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق بنا لے۔ اگر یہ دی زندگی سنت دے مطابق بن گئی، پھر مرنے تو بعد کوئی پریشانی نہیں، اور اگر زندگی سونے نبی دی سنت دے مطابق نہیں، پھر مرنے تو بعد پریشانی ہی پریشانی۔ حدیث پاک اندر آیا، حضور نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ آدمی نیک مسلمان ہے، اللہ اور رسول دی ذات تے ایمان رکھن والا، جدوں موت دا وقت آندا، اسرائیل روح قبض کرنے واسطے آندے، فرمایا اسرائیل سب تو پہلا اس نیک آدمی نو سلام کر دیں، پھر دی روح قبض کر دیں۔ اور اسرائیل اکیلا نہیں ہوندا، بلکہ اپنے نال فرشتیاں دی ایک بہت بڑی جماعت لے کے آندے، اور آن تو پہلا اس مرنے والے نو سلام کر دیں، پھر اس آدمی دی روح قبض کر دیں۔ کیوں کہ اس آدمی دی زندگی حضور نبی کریم علیہ السلام دی سنت دے مطابق ہے۔ اے آیا موت دا وقت، سونے نبی نے شاہ فرمایا، میں حدیث پاک پڑھی، میری عقل دنگ رہ گئی۔ آپ نے فرمایا جس آدمی دی داڑھی حضور نبی علیہ السلام دی سنت دے مطابق ہے، اسرائیل جدو ایدی روح قبض کرنے واسطے آندے، اسرائیل سلام بھی کر دیں، اور بڑے پیار محبت والے ماحول دے اندر ایدے جسم اندروں ایدی روح نکال دیں۔ کیوں آندے نے ایدے چہرے تے ساڑھے سونے نبی دی مبارک سنت موجود ہے۔ پھر گیا قبر اندر، قبر دیکھ لیو، قبر والی زندگی دیکھ لیو۔ آج تک کوئی مائی دا لال خوشی نال اس قبر اندر نہیں گیا، مجبوراً دو چار آدمی نے اس نے اٹھا کے قبر اندر اتاریا۔ آج ہی کتنے آدمی اس وقت زندہ حیات بیٹھے ہاں، ساڑھے سارے دے ذہناں دے اندر ایک چیز سوار ہے، گرمی بڑی سخت ہے، گرمی بڑی سخت ہے۔ آپ 25 پکھے رکھے کس واسطے؟ بھی گرمی تو بچیے، پکھے بھی چل رہے ہیں،
لیکن پھر بھی ذہن کے اندر یہ چیز مسلط ہے کہ گرمی دا موسم ہے۔ میرے بھائی، کدی ساڈے ذہن اندر یہ بھی خیال آیا کہ ایسا ایک دن قبر اندر جانا، قبر اندر میرا کی بنے گا؟ قبر اندر تے اے پکھے بجلیاں کوئی نہیں، قبر اندر تے دوست احباب رشتہ دار کوئی نہیں، قبر اندر تے اکیلا آدمی پڑیا۔ قبر دیکھ لیو، قبر والی زندگی دیکھ لیو۔ اسی مسلمان ہاں، ساڈے ہاں سامی والی قبر اے سنت ہے، آسامی والی قبر اے سنت ہے۔ حضور نبی علیہ السلام دی قبر مبارک بھی اسی طرح دی سامی والی قبر۔ اور ساڈا ایک بڑھڑا بولتے، اس نے سامی والی قبر ویکھی ایک آدمی دی، اس پتہ کیا کیا اس آخیا میں مر جاواں، مینوں کتیاں اگے سٹ چڑیا، سامی والی قبر اندر نہ اتاریا۔ یہ سامی والی قبر ایک قبر دے اندر ایک قبر ہے۔ قبر دیکھ لیو تے قبر والی زندگی دیکھ لیو۔ ساڈے ذہناں دے اندر قبر دا تصور ہی کوئی نہیں کہ قبر کی شے۔ آدمی فوت ہوندا، جنازہ پڑھو اور غسل دیو، کفن پہنایا، قبر اندر اتاریا، مٹی پائی، گھراں نوں واپس آ جاؤ، واپسی تے کھانا تیار ہے، کھانا کھاؤ، ہوکا چکو، گپاں لاؤ، چاہ پیو، اپنے گھراں نوں چلے جاؤ۔ مرنے والا جانے تے اودا رب جانے۔ ساڈے ذہناں دے اندر قبر دا تصور ہے۔ قبر والے نوں قبر اندر اتاریا، اسی آن کے دنیا دے کماں اندر مشغول ہو گئے۔ مرنے والا جانے تے اودا رب جانے۔ قبر اندر اودے نال کی کچھ ہو رہا، اس مرنے والے نوں پتا، یا جس نے اس دے موت طاری کیتی اس رب نوں پتا کہ اے دے نال قبر اندر کی کچھ ہو رہا۔ حضور نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا آدمی نے کہ اللہ اور رسول دی ذات تے ایمان رکھن والا قبر اندر جاندا، فرمایا جتھوں تک دی نظر جاندی اللہ اتھوں تک دی قبر نو وسیع فرما دیندے۔ اس مسلمان دی عزت ہے۔ اور حدیث پاک اندر آیا، جس آدمی دی داڑھی سونے نبی دی سنت دے مطابق ہے، جدو قبر اندر جاندا، منکر نکیر سوال و جواب واسطے آندے اور سب تو پہلے وہ آپس اندر تبصرہ کر دین، کہندے نے یار اے دے چہرے اتے ساڈے سونے نبی دی سنت موجود ہے، اساں اے دے کولوں کیڑے حساب و کتاب لینے۔ اور حساب و کتاب جڑا او دے نال شروع کر دین، بڑے پیار والے ماحول اندر، بڑی محبت والے ماحول اندر او دے نال حساب و کتاب شروع کر دین۔ اور اگر زندگی سونے نبی دی سنت دے مطابق نہیں، پھر قبر اندر کتنی بڑی پریشانی۔ حضور نبی علیہ السلام نے ارشاد فرمایا، آج جتنی گفتگو میں کراں گا میرا مزاج نہیں فضولیات والا، ہر چیز تانوں حضور نبی علیہ السلام دی زندگی تو تواڈے سامنے رکھاں گا۔ سونے نبی نے شاہ فرمایا، میری امت دے لوگوں، اگر تانوں پتہ چل جائے ساڈے مردیاں نال قبراں اندر کی کچھ ہوندا، فرمایا مینوں قسم اس رب دی جدے قبضہ قدرت میری جان ہے، تسی اپنے مردے دفن کرنے چھوڑ دے وہ انجے زمین اتے آن درندے چرندے کھا کے چلے جاؤ۔ قبر دیکھ لیو، قبر والی زندگی دیکھ لیو۔ اکبر بادشاہ گزریا، بڑا بے دین قسم دا بادشاہ، بے دین بادشاہ۔ اور رات دے وقت بیٹھا، وزیر مشیر سارے بیٹھے، دربار سجیا،
چراغ جل رہے ہیں، اچانک تیز ہوا آئی، بے یک وقت سارے دے سارے چراغ بجھ گئے۔ وزیر مسیر اٹھے، انہیں چراغ جلائے، روشنی ہو گئی، لیکن بادشاہ پریشان نظر آ رہا۔ بادشاہ دا کہ ہندو وزیر کہندا آ بیربل نہ سنے ہونا، اے بیربل جڑا اے ہندو ہے، مسلمان نہیں، ہندو۔ اس آخیا بادشاہ سلامت کیوں پریشان ہو؟ بادشاہ نے جواب دیتا یار آ تھوڑی دیر اندھیرا ہویا، مینوں قبر یاد آ گئی کہ قبر اندر کی بنے گا، اس وجہ تو میں پریشان ہوں۔ اور ہندو وزیر دی گفتگو سنو، اور ہندو وزیر کہندا بادشاہ سلامت تواڈے نبی دی عمر کتنی ہوئی ہے؟ انہاں فرمایا 63 سال۔ اس آخیا نہیں نبوت والی زندگی کتنی؟ بادشاہ کیا جی 23 سال۔ اور اس ہندو وزیر دا جواب سنو، تے اسی مسلمان ہاں، سانوں بھی چاہیے اسی بھی تھوڑا جا غور کریے۔ ہندو وزیر کہندا بادشاہ سلامت پریشانی دی کوئی ضرورت نہیں، جس نبی نے 23 سالہ نبوت والی زندگی دے اندر پورے عالم نو روشن کر دیتا، اور نبی تانوں قبر اندر پریشان نہیں ہون دیتا۔ ایک ہندو کہہ رہا، اس ہندو دا اے ذہن ہے۔ اسی مسلمان ہو کے دین اسلام تو کتنا دور جا چکے ہاں، ساڈے گھراں دے ماحول معاشرے سارے دے سارے جہالت والے عیسائیت والے ماحول بن رہے، اور حضور نبی علیہ الصلوۃ والسلام دے دین والے ماحول اساں لوگوں نے ختم کر دیتا ہے۔ تو قبر اندر اگر زندگی ہے سنت دے مطابق تے قبر اندر بھی کوئی پریشانی نہیں۔ آؤں ایک آدمی سنا رہا سی انہاں روزیاں آخری اشرے جو اس واقعہ سنایا، اس آخیا اسی مٹی دا کام کرنے، ایک جگہ تو مٹی دا ڈھیر اسی چمدے پیا، کردیا خدا دا کرنا کہ تھلے جدو تہ نو پہنچیا اتنے کسی اللہ دے نیک بندے دی قبر ہے، اتنے مٹی دا کتنا بڑا ڈھیر لگا، اور تھلے اس دی قبر ہے۔ اور کھودیاں او دی قبر ننگی ہو گئی، کہہ رہا کہ دیکھیا او دا کفن بالکل صحیح سلامت ہے، او دی میت بھی اس قبر دے اندر بالکل صحیح سلامت ہے۔ اگر آدمی نیک ہے تے اللہ نے اس مسلمان دی ہر جگہ تے ہر مقام تے اللہ نے ایدی عزت نو مد نظر رکھیا۔ قبر تو بعد ہے میدان معاشر۔ میدان معاشر قرآن پاک چ اللہ ارشاد فرماندے اے 50,000 سال دا ایک دن ہے، 50,000 سال دا ایک دن ہے۔ ساڈے کسی بزرگ دی عمر 100 سال دی ہو جائے، 100 سال دا ہو کے فوت ہوئے، اور دے مرنے ہوتے بھی اسی لوگ خوشی دا اظہار کرنے ہوں، اور دے مرنے تے بھی خوشی دا اظہار۔ میں ایک جگہ ہوتے گیا، انہیں جناب گوشت پکایا، زردہ نال جلیب کٹے ہو، میں کہا یہ کی ہے؟ ایک عام تے لوگ خوشی دے موقع تے کر دیں، ایتے فوتگی دا موقع۔ اور ایک چھوڑ بولیا تھا کہ استاد جی ساڑی دادی 100 سال دی ہو کے فوت ہوئی ہے۔ میں کہا 100 سال دی ہو کے فوت ہوئی تے دا مطلب ہے بھی اساں اس نو انسانیت وچوں فارغ کر دیتا، جدے مرنے اتے بھی خوشی دا اظہار کر رہے ہیں۔ 100 سال دی عمر 50,000 سال دے مقابلے تے کیا وقت رکھ دیے۔ سونے نبی نے شاہ فرمایا آدمی مسلمان ہے، اللہ اور رسول دی ذات تے ایمان رکھن والا، اے 50,000 سال دا جڑا ایک دن ہے مسلمان دے واسطے اس طرح گزرے گا جے میں فجر دیاں 2 سنتاں پڑھیاں جاندیاں۔ مسلمان دی کتنی بڑی عزت ہے۔
حضور نبی علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے کل قیامت والے دن میں اللہ دا رسول اپنے حوض کوثر اتے تشریف فرما ہوواں آپ کو سوال کیتا کہ اللہ دے نبی ارشاد فرماؤ تہاڈا حوض کوثر کتنا بڑا ہوئے گا؟ آپ نے فرمایا ملک یمن دا عدن نامی جڑا شہر ہے اتوں تک لمبا چوڑا میرے رب قیامت والے دن مینوں حوض کوثر عطا کرن گے۔ پھر سوال کیتا کہ اللہ دے نبی ارشاد فرماؤ جدوں اتنے زیادہ لوگ قیامت والے دن تواڈے حوض کوثر دے پانی پین واسطے آن گے تواڈے حوض کوثر اتے برتن کتنے ہون گے؟ آپ نے شاہ فرمایا جتنے آسمان اتے ستارے ہیں اس تو کئی گنا زیادہ برتن قیامت والے دن میرے حوض کوثر تے ہون گے۔ فرمایا لوگ آندے جان گے میرے حوض کوثر جو پانی پیندے جان گے جنت دی طرف چلتے جان گے۔ آپ نے شاہ فرمایا مینوں قسم اس خدا دی جس دے قبضہ قدرت اندر میں محمد دی جان ہے جس انسان نے ایک مرتبہ میرے حوض کوثر جو پانی پی لیا جنت اندر داخل ہون تک دوبارہ پیاس نہیں لگے گی۔ لوگ آندے جان گے پیندے جان گے جنت دی طرف چلتے جان گے۔ فرمایا کئی خوش نصیب ایسے لوگ قیامت والے دن میرے حوض کوثر تے آن گے کہ میں اللہ دا رسول انہاں لوگاں نو اپنے حوض کوثر چو پیالے بھر کے نہیں دیواں گا۔ اللہ دے نبی انہاں نال کی کرو گے؟ فرمایا او میری امت دے ایسے خوش نصیب انسان ہیں کہ میں اللہ دا رسول انہاں نو اپنے حوض کوثر چو پیالے بھر کے نہیں دیواں گا بلکہ میں اللہ دا رسول اپنے مبارک ہتھاں دے نال انہاں نو خود پانی پلاواں گا۔ اللہ دے نبی لوگ کون ہیں؟ فرمایا اے او لوگ ہیں جنہاں دنیا اتے رہ کے اپنی زندگی میری سنت دے مطابق بنائی ہوئے گی۔ یاد رکھو اللہ رب العزت نے ساڈے سونے نبی دی سنت اندر او برکت اور خوشبو رکھی جڑی برکت اور خوشبو خدا نے جنت اندر بھی نہیں رکھی۔ علماء نے لکھیا کہ حضور نبی کریم علیہ السلام اپنے مبارک روزے دے اندر تشریف فرما ہے۔ آپ دا مبارک روزہ ایک معمولی حیثیت نہیں رکھتا۔ آپ نے ارشاد فرمایا من زار قبری واجبت لہ شفاعتی جس انسان نے ایمان دی حالت اندر میری قبر دی زیارت کر لئی واجبت لہ شفاعتی اس انسان اتے میں محمد دی شفاعت واجب ہو گئی۔ آپ صلی اللہ علیہ وسلم دا جسد اطہر اوتے نچلی سطح تے ہے۔ اسی جڑے حج عمرے واسطے جانے ہاں ساڈی نظر آپ صلی اللہ علیہ وسلم دے مبارک اور روزے تے پڑتی ساڈے واسطے اور روزہ ہی خبر ہے کتنی بڑی برکت والا اللہ نے آپ دا روزہ بنایا۔ من زارہ قبری واجبت لہ شفاعتی جس انسان دی نظر آپ دے مبارک روزے تے پڑ گئی اللہ نے آپ صلی اللہ علیہ وسلم نے وعدہ فرمایا قیامت والے دن مودی شفاعت کراں گا۔ اور پھر سونے نبی نے شاہ فرمایا جیڑا آدمی حج عمرے واسطے آیا 5 دن 10 دن میرے مدینے شہر اندر ٹھہریا اور اس نے اتھے کھانا کھادا فرمایا کھانا کھان لگیا اپنے ذہن دے اندر ایک تصور پیدا کرے کہ جڑا میں کھانا کھا رہا ظاہری طور سے مسجد اندر بیٹھ کے کھانا کھا رہا یا کسی ہوٹل میں بیٹھ کے کھانا کھا رہا۔ فرمایا کھانا کھان لگیا اپنے ذہن دے اندر ایک تصور پیدا کرے کہ اے کھانا میں سونے نبی دے مبارک گھر اندر بیٹھ کے کھانا کھا رہا۔ تو علماء نے لکھیا کہ اللہ دے سونے نبی اپنے مبارک روزے دے اندر تشریف فرما گئے۔
او مٹی جس مٹی اتے اللہ دے سونے نبی آرام فرما رہے ہیں، فرمایا او مٹی خدا دے عرش معلا تو زیادہ قیمتی ہے، او مٹی جس مٹی اتے اللہ دے سونے نبی تشریف فرما۔ یہ تو اندازہ لگاؤ کہ وہ مٹی اتنی قیمتی ہے، اور پھر حضور نبی علیہ الصلوۃ والسلام بے ذات خود کتنے قیمتی ہیں، اور پھر آپ دے جسم اندروں جڑے اعمال نکلے وہ اعمال کتنے قیمتی ہیں، اور جس مسلمان نے اپنی زندگی سونے نبی دی سنت دے مطابق بنائی، اور مسلمان بندہ اللہ دے ہاں کتنا قیمتی بندہ۔ جس انسان نے بھی اپنی زندگی آپ دی سنت دے مطابق بنائی، اللہ نے ہر اس مسلمان نو عزت عطا فرمائی۔ او مسلمان آج تو 1400 سال پہلے دا یا 1400 سال بعد اندر آن والا، جس انسان نے بھی اپنی زندگی آپ دی سنت دے مطابق بنائی، اللہ نے ہر اس مسلمان نو عزت عطا فرمائی۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دی طرف دیکھ لیو، کتنی اماراں کھادیاں دین اسلام دی خاطر، اللہ نے عزت کتنی دیتی۔ جس وقت مکہ فتح ہویا، آپ نے شاہ فرمایا بلال میرا جی چاہتا اج بیت اللہ دی چھت تے چڑھ کے اذان آ۔ اج بلال حبشی بیت اللہ دی چھت تے اللہ دے سونے نبی نے چڑھائے۔ اور زمیندارو، اے زمیندارا اللہ دے ہاں کوئی نہیں چلتا۔ آج ساڈے ذہن اندر جڑا بھوت سوار ہے نا، اسی زمیندار تے فلانے کمی، ایک کمی شمی ساڈے ماحول معاشرے دے اندر ہے، اللہ دے ہاں یہ چیزاں کوئی نہیں چل دیا۔ دیکھ لیو بلال حبشی غلام ہے، اللہ دے سونے نبی نے کتنی بڑی عزت عطا فرمائی ہے۔ فرمایا بلال میرا جی چاہتا بیت اللہ دی چھت تے چڑھ کے اذان آکھ۔ بلال حبشی عرض کر دین اللہ دے نبی جتی اتار کے چڑھا یا جتی سمیت چڑھا؟ آپ نے فرمایا نہیں، آج جتی سمیت ہی چڑھا۔ اللہ نے کتنی عزت عطا فرمائی ہے۔ پھر عرض کر دین اللہ دے نبی میں پہلے اذان دیندا میرا چہرہ بیت اللہ دی طرف ہوندا، ہن میں اپنا چہرہ کس طرف کراں؟ آپ نے شاہ فرمایا بلال جدھر نو میرا چہرہ ہوئے اودے منہ کر کے اذان پڑھ دے۔ اللہ نے کتنی بڑی عزت عطا فرمائی ہے۔ سونے نبی نے شاہ فرمایا قیامت والے دن پوری انسانیت میدان معاشرے دے اندر اکٹھی ہوئے گی، آدم تو لا کے قیامت تک آن والی پوری انسانیت میدان معاشرے دے اندر اکٹھی ہے۔ آپ نے شاہ فرمایا میرے بلال حبشی ایک جنتی اٹھنی اتے سوار ہو کے میدان معاشرے دے اندر اذان آکھن گے، اور اذان اندر جس وقت آکھن گے اشہد ان محمد رسول اللہ، سارے نبی اور سارے نبیاں دے سارے امتی بھی یک زبان ہو کے آکھن گے بلال بالکل صحیح کہہ رہے ہیں، بلال بالکل صحیح کہہ رہے ہیں۔ اللہ نے کتنی بڑی عزت عطا فرمائی ہے۔ اور دیکھ لیو میدان معاشر دے اندر اذان آکھن گے، اذان کوئی ڈولے مائیے نہیں، اذان آکھن گے اذان۔ ایسا لوگاں نے اذان ہوندی ہوئے ساڈے ہاں ایدی اہمیت ہی کوئی نہیں۔ کسے سرگڑ لائی تو سرگڑ چھکدا پیا، کو حکے اگے بیٹھا تو حکا چھکدا پیا، گپاں لگا تو گپاں لگا پیا۔ اذان سننے دا ساڈے کول موقع ہی کوئی نہیں۔ سونے نبی نے شاہ فرمایا جیڑا بندہ اذان پڑھدا ایدی اذان دی آواز جتھوں تک جاندی ہے، جتنے انسان ایدی اذان دی آواز نو سن دن، جتنے جنات ایدی اذان دی آواز نو سن دن، جتنے فرشتے ایدی اذان دی آواز نو سن دن،
جتنے چرند پرند ایدی آزان دی آواز نو سن دن، جتنے زیر دے ذرات ایدی آزان دی آواز نو سن دن، جتنے پانی دے قطرات ایدی آزان دی آواز نو سن دن، فرمایا اے ساری دی ساری مخلوق کل قیامت والے دن میدان معاشر دے اندر اس اذان دین والے دے ایمان دی گواہی دین گے۔ اذان دینا کوئی معمولی بات نہیں ہے۔ حدیث سن لیو تے گھر جا کے عورتاں نو بھی سنایا کرو، صرف گھورن والا کام ہی نہیں رکھو بھی جدو گھر وڑے عورتاں نو گھوریا نہ۔ حدیث سن لیو، جے وعدہ کر دیو تو پھر سنونا بھی گھر جا کے اپنیاں بیویاں نو، بچیاں نو، بہناں نو اے حدیث ضرور سناواں گے، وعدہ کر دیو۔ حضور نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، اے عورتاں دی جماعت، عورتاں نو آپ نے خطاب فرمایا اے عورتاں دی جماعت، میرے بلال حبشی جس وقت اذان آکھن یا تکبیر آکھن او دے نال نال اذان اور تکبیر اے دہرایا کرو، اذان دا جواب دیتا کرو۔ سونے نبی نے شاہ فرمایا، جیڑی عورت اذان دا جواب دیندی ہے، اللہ رب العزت ہر حرف اتے، لفظ نہیں، ہر حرف اتے اللہ رب العزت اس عورت نو ایک حرف دے بدلے 10 لاکھ نیکیاں دا ثواب عطا فرما دے۔ سیدنا فاروق اعظم تشریف فرما سن، عرض کردے نے اللہ دے نبی اے اجر تے ہویا عورتاں واسطے، ساڈے مرداں واسطے کی اجر و ثواب ہے؟ آپ نے شاہ فرمایا، جیڑا مرد اذان دا جواب دیندا اللہ رب العزت اس نو ہر حرف دے بدلے 20 لاکھ نیکیاں دا ثواب عطا فرما دے۔ اذان دینا کتنا بڑا اجر و ثواب ہے۔ فرمایا میرے بلال حبشی میدان معاشر دے اندر جنتی اٹھنی اتے سوار ہو کے اذان آکھن گے، اذان۔ ایک اور روایت دے اندر آیا، آپ نے فرمایا ملک حبشہ دے جتنے بھی مسلمان ہیں انہاں سارے دے وچوں سب تو پہلا میرے بلال حبشی جنت اندر جان گے۔ ایک اور روایت دے اندر آیا، سونے نبی نے شاہ فرمایا، معراج والی رات میں آسمان اتے گیا، جنت دیاں عورتاں نے، جنت دیاں حوراں نے بڑیاں خوشیاں دے نال میرا استقبال کیتا۔ استقبال کرنے دے بعد عرض کر دیا، اے اللہ دے نبی تسی اتنی دور تو چل کے آئے ہو، اے ارشاد فرماؤ ساڈے واسطے کی تحفہ تے ہدیہ لے کے آئے ہو؟ آپ صلی اللہ علیہ وسلم نے شاہ فرمایا، اے جنت دی مخلوق، اے جنت دی حورو، تواڈے واسطے میں تحفہ تے ہدیہ لے کے آیا کہ میرے بلال حبشی دا نکاح تواڈے نال جنت اندر ہوے گا۔ اور کہنے لگی اللہ دے نبی اسی اتنیاں حسین و جمیل، اتنیاں خوبصورت کہ اگر ایک اور دنیا سے چلی جائے، ساری دنیا آپس اندر لڑ لڑ کے مر جائے، ایک آکھے دن شادی میں کرنی، دوسرا آکھے دن شادی میں کرنی، اللہ دے نبی اسی اتنیاں حسین و جمیل خوبصورت، بلال دا رنگ کالا، موٹے موٹے ہونٹ، حبشے دے علاقے دا رہن والا، اے اللہ دے نبی اساں نے اس بلال نو کی کرنا؟ آپ صلی اللہ علیہ وسلم نے شاہ فرمایا، اے جنت دی مخلوق، اے جنت دی حورو، اے تے میں توانو